السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پہاڑی وچ ایک نظم ہے جس کا عنوان ہے پرانے لوگ۔ بڑیاں دی جمع پونجی مٹی دا ایک گھر ہوندا، گمنا دا نہ کوئی ڈر نہ چوری دا فکر ہوندا، مکی دیاں سنیاں روٹیاں سریاں دا ساگ ہوندا، کھیندے کیا وچ کٹکا پرسے گٹیاں تھی چوندا، نہ درد کوئی ہوندا بیماری دا نہ پتہ ہے، درداں دکھاں دے اندر لوکاں دا ایک جتھا ہے، سیندے او نیند گہری ٹھروا دا ایک پھٹا ہے، کردے بھروسہ رب تا رزق اس کول کٹھا ہے، کردے بھروسہ رب تا رزق اس کول کٹھا ہے، آباد ان دی دنیا بے خوف ان دا دل بھی، کردے فکر نہ اتنا ایسی کدے کو بل بھی، اکھیاں دا نور سچا تکبری دی نہ کوئی چھل بھی، دوستاں عزیزاں لکھن کدے کو مل بھی، چرخی وقت تی ٹرکا بیمی صدی تا آئی، کوٹھے کو پٹ کر ٹکیا چھت بانکی پھر بڑھائی، ایک انقلاب آندھا کم کر چھڑی لمبائی، دس تی چاڑی تجی سپریٹ ہوگی مائی، اس کے بعد جندک بھی سیندے کنی ماپے بھی سیندے کنی، مزمان سیندے کنی سب دوست رہندے کنی، سب ہو گئے دے کنی سب رہ گئے دے کنی، سب کچھ تا پھر بھی چلسی اخلاق ہو گئے کنی، اچیاں روایتاں دا ہن عام ہویا چرچا، دکھ پا دکھی چلیا ہن بد گیا دا ہرچا، برابر نہیں ایندا کخ بھی حاضر کریں دے پرچا، مہنگائی دا زمانہ بروبر نہیں ایندا ہرچا، افسوس او زمانہ پولے او لوگ آسے، کتنی بھی ہوئے رنجش پر پیار والے آسے، ذرا آسا نہ انہاں کو پر غم ابن دے آسے، ہر ایک دوئے کو گس کا دکھ درد چھنڈ دے آسے، لاشتا چار مصرے، کیس ہو گیا دا لگا بیٹھا دا لگ ملگا، زندگی ہے حالی جیاں ہے چگا، مٹھیاں گلاں کو ترسے فون کردہ اس کو پھگا، گلاں دے بچ او دیوے مرچاں دا دگا، گلاں دے بچ او دیوے مرچاں دا دگا۔ تو باقی دوستو السلام۔